کتاب النکاح سنن ابن ماجہ. نبی علیہ السلام بیٹھے نے, حضرت مغیرہ بن شعبہ نو آقا فرماتے ہیں مغیرہ شادی ہو گئی ہے؟ اللہ رسول نہیں. او انصاریاں دا ایک گھر ہے ادھر رشتے دی گل ہو رہی ہے. ہن ساڈے ورگا کو ہوندا ہن تے ماشاءاللہ پتہ لگ جی نا منڈے نو تے نمبر پہلو ہی آ جاندا, گھنٹہ پہ کے شروع ہو جاندا تے 2 مہینے تو بعد دوویں جی لترو لتری ہوئے ہوندے نے کیونکہ گھنٹہ پیکج پہلو چ لگا ہوندا. آقا فرماندے نے مغیرہ جدنا تیری شادی ہو رہی ہے وہ بی بی ویکھی ہے؟ اللہ رسول نہیں. فرمایا ایک نظر ویکھ لے محبت اور ود جائے گی. اللہ رسول ہونتے رہتے ہون فرمایا ہون نہیں جانا سویرے جائے. فجر پڑی, نبی دے صحابی نے جا کے دروازہ کھڑکایا. اگر اندر انصاری صحابی بولدا ہے, آندا کون ہے بھائی؟ مغیرہ. فرمایا تو کدھر آیا؟ مغیرہ آندے نے اندر بٹھائیں گا تے دساں گا کدھر آیا. آندے نے چھوٹا جا ویڑا ایک چارپائی تے میری سس بیٹھی ہے, دوسری چارپائی تے میں بہ جانا, پردہ کر کے میری سس بیٹھی ہے, دوسری چارپائی تے میں بہ جانا. میرے سسر نے نہیں پوچھیا ناشتہ کیڑا چلے گا, گرم کے ٹھنڈا؟ نہیں. ہاں مغیرہ لین کی آئے. مغیرہ آمدے نے جس لڑکی نہ میرا نکاح ہونا ہے میں تھوڑی لڑکی ویکھن واسطے آیا. تے انصاری صحابی کی آندا ہے اوے مغیرہ تیری کیویں جرت پئی ہے ساڈے گھر آون دی؟ اسی انصاری لوگ ہاں, پردے دے معاملے چ بڑے سخت ہاں, ساڈیاں خاندانی روشاں بڑیاں سخت نے, تیری کیویں جرت پئی ہے, تو کیویں آیا ہے؟ مغیرہ آندے نے بھائی غصے چ نہ میری پوری گل سن لے, میں آپ نہیں آیا, منو مدینے والے مصطفیٰ نے بھیجے. جدو اینی گل کہی نا تو صحابی جڑا غصے چ بولتا ہی اچھی اچھی وہ چپ ہو گیا, زبان خاموش ہو گئی. ایک رنگ جا رہا ہے ایک آ رہا ہے. صحابی بھی چپ, صحابیہ بھی چپ. تے جیڑی لڑکی نہ نکاح کرنا ہے مغیرہ نے اندروں نکل دی ہے, اپنی ماں دی چارپائی تے بہ جاندی ہے, چہرہ نے دیوار ول کر لیا, کمر مغیرہ ول کر لئیے, پردے چو بول کے آن دیئے مغیرہ میں تینو اللہ دا واسطہ دینی ہے, اٹھ کے چلا جا, جے تینو اللہ دے رسول دے نہیں پیجے آ. اسی خاندانی لوگ ہاں, ساڈیاں خاندانی روشاں بڑیاں سخت نے, پردے دے معاملے جیسی بڑے سخت ہاں. فرمایا نہیں میں آپ نہیں آیا, اللہ دے رسول نے پیجے ہے. یہ جدو اللہ دے رسول دا نام ہوندا ہے لڑکی چار پائی تو اٹھ پیندی ہے, آندی ہے مغیرہ میری ماں ناراض ہوندی ہے ہو جائے, میرا باپ ناراض ہوندا ہے ہو جائے, میرے خاندان دیاں روشاں ٹوٹ دیاں نے ٹوٹ جان, میں نبی دی حدیث تو اپنی عزت تے غیرت نو قربان کر دینی ہاں, اپنے چہرے تو پردہ پراں کر دیتا ہے. فرمایا مغیرہ میرا چہرہ ویکھ لے تے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نو جا کے پیغام دے دیں, اَن یقولوا سمعنا وَاطَعْنَا فَاتَّبِعُونِی یُحْبِبْکُمُ اللَّہ. میرے پیغمبر داک سے آپ یہ دنا خریم اللہ دیئے, یہ دیوال ایتھے کندیاں تے پیندے نے, تیمتے دا گٹیاں تو تھلے رہندہ ہے, تے جنہوں ترناٹ چودریاں دے او چنگا پھنے خان چودری ہے. میرے پیغمبر دا سے آبی آقا فرمان دے نے حضرت خریم بڑا چنگا بندہ ہے, اگر دو کم کر لیتے دے نالو چنگا بندہ کوئی نہیں. ایک وال کنہ دیاں لوہاں دے برابر کر لے, تیمت گٹیاں تو تاں کر لے, تے خریم نو جا کے نبی دیکھ سے آبی نے دسیا بھی تیرے بارے چلا دے رسول نے فرمایا. خریم نے نہیں کیا میں ٹھہر جا میں پوچھ لاں جا کے, واقعی فرمایا نہیں کول چھری پئی ہے, ایسرا کر کے پچھوں پھیر دے, کنہ دیا لوہاں دے برابر وال نے, تیمت گٹیاں تو تاں کر کے مسجد نبوی دے مین گیٹ چ کھلو کے آندا اللہ دے رسول ہن میں چنگا لگنا وا. آقا فرماؤندے نے تو پہلو بھی چنگا سا, تو ہن بھی چنگا کیوں؟ فَاتَّبِعُونِی یُحْبِبْکُمُ اللَّہ. رات لنگ جے واقعات نہ مکا. نبی دیکھ صحابی نے نا سونے دی انگوٹھی پائی, کئی بندے بڑے شوق نہ پانے میرے سوریاں پائی ہے. نبی پاک نے فرمایا جنہیں سونے آگ دا جہنم دی آگ دا انگیارہ اپنی انگل تے رکھنا ہے نا, وہ سونے دی انگوٹھی پا لے. نبی دے صحابی نے پائی, بڑی موٹی بڑی وزنی, لا کے سڑ چھڑی آ. جدو سٹی ہے نا 3 دن مسجد نبوی چ پئی رہی, کسے صحابی نے ویکھیا بھی. سانو تے ہر جلسے تو بعد کہنا پیندا بھی جتیاں اپنیاں پا کے جائے. سویرے پتہ لگدا ہے رات جلسہ کرملی چ ہی بڑا چنگا رہا ہے, پرانی کھڑی نوی پا
بول دے نہیں صحابی نو کیا انگوٹھی چک لے یار بڑی قیمتی بڑی وزنی صحابی آندا تسی چکن دی گل کر دے ہو میں دے ال ویکھنا بھی نہیں جنوں اللہ دے رسول نے لا کے سٹ چھڑیا انگوٹھی اتنی قیمتی نہیں میرے محمد دا حکم اس تو بھی قیمتی ہے کیوں ایقولو سمینا واتانا او میرے بھائی اے مسلک اے منہج اے ساڈی دعوت اے پیغام ہے اج دا پیغام 107 کرملی دے باسیو تھوڑے نام ہے وہ کیے فتبعونی اللہ کہندے نے میرا قرب چاہنا ہے میرے قرب دا ذریعہ ہی کوئی ہے اگر تو چاہنا ہے قیامت دے دن نبی دے ہاتھ چو حوض کوثر دا جام مل جائے تے جنت دے بویاں تے فرشتیاں دا سلام مل جائے اگر تو چاہنا ہے دنیا تے آخرت دی کامیابی مل جائے تے جنت دی چابی مل جائے وہ دی کوئی شرط فتبعونی یحببکم اللہ جتھے نبی نے بٹھایا بہ جاؤ جتھوں نبی نے اٹھایا اٹھ جاؤ جتھے پیغمبر نے جھکایا جھک جاؤ جو نبی نے دیتا ہے انہوں مضبوطی نہ پکڑ لو جدو نبی دے آنکھیں لگ کے میرے دروازے تے آ جائیں گا اللہ دنے میں تینوں اپنا محبوب بنا لواں گا تے دجی گالے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ غفر غین فارا غفر اس گڑے تے ٹوئے نو کیا جاندہ ہے جدے اندر گندگی سٹ کے اتے مٹی پا دیتی جاندی ہے اللہ دنے میرے پیغمبر دا کہنا من کے نبی دے آنکھیں لگ کے نبی دی حدیث نو اپنے سینے نہ لا کے میرے دروازے تے آئیں گا میں تیری زندگی دے گناہاں دی غلاظت نو ٹوئے چ سٹ کے اتے رحمت دی مٹی پا دیاں گا